خوشیاں وچ اج ہے ہل چل شاد عمر حسین اسامہ دی اے برات تاری قرآن دے تب ماں پیو دے فرمان دے اے سارا نے دی دعا دا سمر اے سارا دی دعا دا پل شاد عمر حسین اسامہ دی تعلیم حدیث قرآن دیے عنایت رب رحمان دیے تعلیم حدیث قرآن دیے عنایت رب رحمان دیے تقوی خلوص پہ نیک عمل شاد عمر حسین اسامہ دی شاد عمر حسین اسامہ دی مسجد توحید بہار آئے ابھی ہم دیکھ کے آئے ہیں مسجد توحید بہار آئے رشتے داران یا قطار آئے رشتے داران یا قطار آئے رشتے داران یا قطار آئے احباب بھی خوب تھے ماشاءاللہ ماشاءاللہ اتنے دوست شہر سے ساتھ آئے ہیں ان کو بھی شامل کرتے ہیں کہ احباب بھی خوب تھے شامل شاد عمر حسین اسامہ دی شاد عمر حسین اسامہ دی خوش کتنا بیٹھے قاری حسن مہکے مہکے دیکھو خوش کتنا بیٹھے قاری حسن مہکے مہکے دیکھو تن من اے دل تے جگر جویں گل پل اے دل تے جگر جویں گل پل شاد عمر حسین اسامہ دی شاد عمر حسین اسامہ دی شاد عمر حسین اسامہ دی اور اس بات پر میں اپنے بچوں کو مبارکباد پیش کروں گا کہ تھئی نسبت گھر علماء دے تھئی نسبت گھر علماء دیے ملی شفقت جی صلح دی یہ بھی مقدر کی بات ہے ملی شفقت جی صلح دیے ایک حیاتی دکے سمل ہے ایک حیاتی دکے سمل شاد عمر حسین اسامہ دی شاد عمر حسین اسامہ دی اور بچوں کے دادا محترم کے لیے بڑی یہ خوشی کا مزید موقع ہے کہ بارات گئی بوا چاچا دے گھر اکھی ڈاڈ دیاں پیاں ڈاڈیاں گھر بارات گئی بوا چاچا دے گھر اکھی ڈاڈ دیاں پیاں ڈاڈیاں گھر آوے سر پر دل کو خوشی ول ول آوے سر پر دل کو خوشی ول ول شاد عمر حسین اسامہ دی شاد عمر حسین اسامہ دی تھیا سرخرو حافظ غلام قادر تھیا سرخرو حافظ غلام قادر ہے موقع زندگی دا نادر ہے موقع زندگی دا نادر تھئی آس امیداں پھر کامل تھئی آس امیداں پھر کامل شاد عمر حسین دی شاد عمر حسین اسامہ دی آفرین مولانا حبیب اللہ کتی شفقت تے للہ فی اللہ آفرین مولانا حبیب اللہ کتی شفقت تے للہ فی اللہ ہے تو ساڑی مہربانی شامل ہے تو ساڑی مہربانی شامل شاد عمر حسین اسامہ دی شاد عمر حسین اسامہ دی ہے 5 دسمبر ہفتے داڑی اج خیر خوشی دا وصفے می ہے 5 دسمبر ہفتے داڑی اج خیر خوشی دا وصفے می 2000
ای چھل چھل 2000 ای چھل چھل شادی عمر حسین اسامہ دی شادی عمر حسین اسامہ دی. اور یہ جو ہم مجلس سجائے بیٹھے ہیں اس کا ذکر کرتا ہوں شعر میں کہ ترتیب پسند خدا دیے اے طرز حیات نکاح دیے. واہ جی واہ واہ جی واہ واہ جی واہ. ترتیب پسند خدا دیے اے طرز حیات نکاح دیے. ایمان تھی دے کامل اکمل ایمان تھی دے کامل اکمل شادی عمر حسین اسامہ دی شادی عمر حسین اسامہ دی. یا رب سیدہ اے خاص کرم لکھی مجلس دے میں پہ کے نظم. یا رب سیدہ اے خاص کرم لکھی مجلس دے میں پہ کے نظم. احسن دا کلم اللہ دا فضل احسن دا کلم اللہ دا فضل شادی عمر حسین اسامہ دی شادی عمر حسین